رسول دے دروازے کدی آپ دا مائی دی چوکھٹ کدی ایم این اے دے بگلے تے کدی ایم پی اے دی کوٹھی تے کدی شیخ وقاص تو پوچھتا ہے کدی شیخ یعقوب تو پوچھتا ہے کدی پوچھتا ہے اعظم چہرے تو کدی مار سلطان سکندر تو کدی مار اسلم پروانے کدی فن خالد سرگانے دا ہر شام نو در کھڑکائندا ہے رو رو کے حال دسیندا ہے کون ہے کی کچھ میری ان کی غلطی تھی گئی ہے میری ان کی غلطی تھی گئی ہے میری ہر تحصیل کھسی گئی کدنا آس کا چھپر کرنا ہے میں کدن ڈویین بننا ہے میری بھولا اتنا سمجھا لے وا میں نے دیگر راہ تے لا لے وا تو میں نے باہر دے لوگ خریدوں ہیں میں نے وکن کو آپ بچا لے وا میں توان دا جھانگاں ویکھ لے وا میں جو ڈھائے پیا میں نے جا لے وا جب دن لوگ جہازاں نو پیچھے ہٹتے ڈھائے ویندے کتھے ہوندن گھر جہازاں دے ایک بے تو پوچھتے رائے ویندے بس کی آتے ایک بے دے گل جمائی کو آگے کی آتے اتھے سجا کھان دی واقعی نہیں اتھے بگلن سارے لیڈران دے اتھے ایئرپورٹ کی جا آئی نہیں کیڑا جرم یار غریبان دا کیڑا جرم یار غریبان دا سارا مسئلہ یار نصیبان دا رو رو کے نت فریاد کریں بد گزرے ویلا یاد کریں بس اپنی آپ امداد کریں مل جھنگت دے میں بجلیاں دے مزدوریاں فیصلہ بار کریں جنگ سہرائے دو دریاواں دا کئی گزر حیاتیاں گئیاں ساڑھے ہاشمی پارولوار دے سانگے نت بیڑیاں ٹھندیاں رہیاں اُتے بیٹ تے بیٹ مرغابیاں دے تے مجھیاں نامن پئیاں بھول ویندا کے سر بیلیاں وچ جداں بور تے آمن لئیاں بھول ویندا کے سر بیلیاں وچ جداں بور تے آمن لئیاں بہت بہت مہربانی